جنہ دوستاں دے نال ہوٹلاں تے بہتے چاہاں پی تے نماز چھوڑن والے آئی ہے دوست بھی تیرے نال قبر وچ نہ ویسے دیکھو اپنے ہتھاں نال دفنے سن اپنے ہتھاں نال مٹی سڑتے آسن اپنے ہتھاں نال دیکھو دفنا دے آسن واپس آتے 3 دے تیرا افسوس کرے سن 4 دے مہینہ وال اویں زندگی گزار وہ میرے بھیراوو میریاں بھیڑاں قبر دے اندر ونجو اوہ چیز لے تے ونجو اوہ چیز جڑیاں چیزاں تواڈیاں قبر دے اندر تواڈا سہارا بنے نیک اعمال کرو نماز پڑھو اللہ دی قسم نیکیاں کرو گناہاں کلو بچ ونجو اللہ کیوں نہیں سے نیک عمل کرے تے دنیا دے اندر رہتے اللہ دی قسم اللہ کو راضی کر لو اللہ کو منا لو اللہ دے دروازے تے آ ونجو انشاءاللہ اللہ پاک تو کو دنیا بھی اندر بھی کامیاب بنا دے سی اور تاری آخرت والی زندگی بھی ہمیشہ ہمیشہ واسطے کامیاب